نانے دے دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلو ٹی پہ گئی نانے دے دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلو ٹی پہ گئی نانے دے دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلو ٹی پہ گئی نانے دے دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلو ٹی پہ گئی ساڑھا نقصان ہی بڑا ہو جائے آیا مظلوم کربلا کربلا گل شیعہ نالے نانے دے دین کی دے آیا مظلوم کربلا کربلا چلو ٹی پہ گئی آدب امو کے سفار سجاد کی دے اکبر دے قاتل نالے او پھٹ جگر گیا علی عابد دا ڈٹھے ماں دے کھلے ہوئے والے انہیں تے ہاتھ مار کے ہاتھ لینا ہے پھٹ جگر گیا علی عابد دا ڈٹھے ماں دے کھلے ہوئے والے اسی روندے کیوں وہاں آئے ادب اکبر تے ظلم دی ہاتھ مک گئی تھی ای ہنجوان دا رنگ لالے اور ڈٹھی آیت قرآن دی اٹھ دی باندھی بازار دی بھیڑ وچا جیڑی آدھی سجاد جلدی آ میں جھاڑ پیا بڑا سونا انجے ہوں دیا نے کی کر دیا مجلساں چلو دو وین سنا دینا جڑے حکم کیتا نے وسط زمانے حسین دی آواز آئیو میرا زین العابدین بچڑا تو ست آئے کی تھی نا سجاد تڑپے اٹھیا حکم بابا یار میرے فلاں سکتی نو خطہ لکھ چاہ تھوڑے آنسوان دی قسم کلم ہی چاہیا دوات دی چاہیا خط دیاں پہلی دو لینا تے ہاتھ کم گئے کلم ڈھے پائے انگلیاں تے چھالے بن گئے تھوڑے بندے انگل سمجھئے انگلیاں تے چھالے بن گئے پتر دی زخمی انگلیاں ویک کے ڈر نہیں حسین داڑی ہنجوان نال پوس گئی ہے بلکل وین دے قریب آ گیا سجاد قدمہ دے ہاتھ لا گیا دے بابا رو نہیں ایڈا وڈا زخم دا نہیں ہے فرمے دے لاغ تیرے زخم نو نہیں پیرون دا میں نے کوئی ویلا یاد آ گیا آدھا بابا کیڑا ویلا رونا حسین پتر دی پیشانی چم گیا دے لالو ویلا یاد آ گئے رو سے بچ رزارو دارے شام دے سکے کو مارے رول سل لپ پیا بیردہ رو سے بچ رزارو دارے شام دے سکے کو مارے رول سل لپ پیا بیردہ رول سن لپ پیا شرابی ادارش ہو سے ماس گردی جھڑ پو سے شرابی ادارش ہو سی اے تذاکر مولوی پڑھ دیں تھوڑے آنسوان دی قسمیں بھائی جان ذاکر مولوی پڑھ دیں تھوڑے ڈر کے نو سجاد دا دسترخان انجے چلدا جی میں نانے تے بابے دے زمانے چلدا سجاد دے دسترخان تے ایک مہمان آیا ہے آپ شربت پلایا پتہ نہیں میں کیا کھانا کھوایا حد دوائے تریڈی کتابہ لکھ دے تریڈی سڑی ابا اختلاف روایات 13 ڈی دے بعد اے مہمان قدمہ دے ہاتھ لا گیا دے
نہیں رونا آندا جی میں صدق ہو جاواں جی بابا ہاتھ نہ بدو میں نو کرا رولنے سجاد رو رو کی اذن روا قاتل ہے تو اکبر دا کوئی نہیں پیا بھلدا آؤ کلانا میرے ویر دا آؤ کلانا میرے ویر دا کیوں مرچی گئے او چھوڑے تے پھل سینے وچ توڑے کیوں پرچی گیا چھوڑے تے پھل سینے وچ توڑے آخری ٹائم سجادہ زہر ملی ہوئی جگر دے ٹکڑے کٹیج کٹیج کے چاچے حسن لے وانگو باہر پیان لیں باکر قدمہ دے ہاتھ لا گیا دے بابا آنکھیں تا طبیب بلاوا فرمے دے لال طبیب دے کم نہیں تیرے بابے نو شام کھا گئی ہے آدھا بابا میں بھی تیرے نالا میں فرمے دے نو ویلا یاد ہے جدہ پھپیاں دی پیشی دا ٹائمہ ظالم تک خط بیٹھا تاشت چ میرے